السلام، امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے، جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ یہ ہمارا آج کا ولاگ، دیکھیے بہن بھائی ہمارے ساتھ ساتھ جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائی شیئر کریں گے۔ تو اللہ پاک سب نوں اپنے حفظ و ایمان چ رکھے، آمین۔ تو جی میں آئی ہاں جی اج نانیاں گھر۔ اسیں آئے سی دوائی لین منیب دی پیر تے پٹی کران واسطے، اور لاگے ایہناں چاچو دا گھر ہے۔ منیب کہن لگا چاچو کولوں ہو کے جانا مما جی۔ اور جدوں اسیں ادھر آنے نا، ماشاءاللہ منیب بڑا کھیلدا اور ہانی ہونی ماشاءاللہ بڑا خوش ہوندے نیں کہ منیب ہونی آئے آ۔ ہن ادھر آئے آ تے اوہ بنان لگے جی کھانا، کہندے جی کھانا کھا کے جانا، ایویں نہیں جان دینا۔ جی لے کے آئے ہن چاول دیور میرے، لگے نے بنان۔ ہجے گیس دی انتظار ہے، تھوڑی دیر، ہجے گیس نہیں آیا، گیس آندا ہے جی تھوڑی جہی لیٹ ہن۔ تے جی بنان لگے چاول، میں کہیا چلو میں ذرا اپنا ولاگ شروع کر لینی ہاں۔ ہیں؟ صحیح ہے؟ ہاں جی، صحیح ہے جی۔ اور جی بنا رہے سی مصالحہ، میرا دیور خود ہی بنا رہیا ماشاءاللہ۔ سالن وی اچھا پکا لیندا ہے اور چاول وی۔ اور ایہہ کہ بھابی دا دیور صحیح نہیں سی ہے، کہندا چاول میں بنانا واں۔ میں کہیا کہ چلو تسیں کی بنائے، میں تہاڈے نال ہیلپ کرا دینی ہاں، چلو مصالحہ وغیرہ میں بنا دینی ہاں، تسیں چاول بنائیو۔ اج اسیں تہاڈے ہتھ دے چاول پکے ہوئے کھا کے دیکھدے تسیں کہو جہے پکاندے ہو جی۔ مصالحہ مصولہ میں کہیا بنائی اونی دیر تک چلو گیس وی آ جائے گا۔ اور چاول اوہناں نے پہلے بھیج کے رکھ دتے نیں، کہندے چاول تھوڑے پرانے آ نا، اوہ ذرا بھجے رہن گے نا، فیر ایہہ صحیح پکدے نیں۔ چلو جی، میں کہیا مصالحہ بنانی اور اج گرمی بہت زیادہ ہے اور اتھے تے کافی کھلا ماحول صحیح ہے، ساڈے وانگوں ہی ہے جیویں ادھر ہے نا، ایویں ہی ہے۔ گرمی ہے لیکن ایہہ بھی ظاہر ہے موسم آ، گرمی تے ہوئے گی۔ اگے اگے دیکھو تسیں کنی گرمی ہے۔ اج واقعی پتہ لگ گیا جی کہ گرمی ہے، گرم لو چلن ڈئی، کہندے نا گرم لو جاندی ہے، دوواں ہوا۔ اور مچھر فیر نا اس موسم چ بہت گھٹ ہوندا ہے۔ ہن مچھر نہیں ہوئے گا، گرمی ہوئے گی لیکن مچھر نہیں آئے گا۔ اور جی میں ہن کٹن ڈئی پیاز اور بھائی ہور کٹدے پئے ہری مرچ، لہسن، ادرک وغیرہ، مصالحہ کٹدے پئے نیں۔ ایہہ وی جلدی جلدی پک جان گے، کیونکہ شام the time ہو رہیا، فیر اسیں وی ٹائم نال گھر جان لئی بناں گے۔ اور جی گیس تے کوئی نہیں آیا اور سلنڈر تے بنان لگ گئے چاول۔ اور جی میں کہیا دیور اور بھرجائی پکانے اج چاول رل کے۔ دیکھو جی دو ہتھ لگنے وی کہو جہے چاول پکدے نیں۔ اور گیس اوہ لایا نا سلنڈر تے ادھر اگ لگ گئی، اوہ کیمرہ بند کر دتا۔ ایہہ آ وی ہن اوسے ٹائم دا بند کیتا تے سلنڈر تے دوبارہ لایا اے۔ ایہدا وی نا بس ڈر ہی ہوندا وا۔ بس کی کرے، مجبوریاں نے بندے نوں۔ سلنڈر دی سہولت وی بڑی آ تے ٹینشن بہت ہے جی۔ اوہ گیس سلنڈر تے تاں بنا رہے نیں کہ اسیں جانا گھر، بھائی کہن لگے وی تہانوں زیادہ ہنیرا ہو جائے گا، چلو میں ٹائم نال بناواں۔ میں کہیا چل میں گوشت دھو لیندی ہاں اور پیاز ہجے براؤن ہو رہے نیں، اونی دیر تک گوشت ہو جائے گا اچھی طرح۔ تے ہن گرمی ہے نا، موسم گرمی دا ہے نا، تے ڈرم وچ پانی کافی زیادہ گرم ہو جاندا ہے، بہت زیادہ گرم ہو جاندا ہے۔ ایہہ تے گوشت اچھی طرح صاف ہو جائے گا، واش ہو جائے گا۔ اور جی پیاز ہو گئے نیں براؤن اور وچ ٹماٹر ایڈ کر دتے گئے نیں۔ تیز نمک۔ اور جی بچیاں نے کافی شور مچایا ہویا۔ اگ تھوڑی کرو تیز، تھوڑی اگ ہلکی کر لئی سی۔ جی دیکھتے ہیں، آج دیور اور بھابھی چاول بنا رہے ہیں۔ آج ہم دیور اور بھابھی کے نا ہاتھ کے بنے ہوئے چاول کھا کے دیکھیں گے کیسے بناتے ہیں۔ کہتے ہیں مل بانٹ کے چیز بنائی جائے، اس میں بھی بہت ذائقہ ہوتا ہے۔ آج دیکھتے ہیں کیسے ذائقے دار بنتے ہیں۔ یا تے فیر سارے تعریف کرن گے تے یا فیر آہو۔ چلو جی، اج دیکھی جائے گی فیر دیور بھرجائی دی ریسپی کہو جہی پکدی آ۔ کھا کے فیر دسیو۔ گرم مصالحہ، تھوڑی جہی مرچ گھٹ ہی رکھنا، کیونکہ تہانوں پتہ اسیں ہلکے کھاندے آں۔ اور نا بعد چ کلے بہہ کے چاول کھاؤ، اگر مرچ تیز ہو گئی۔ ایہہ مصالحہ نہیں پانا؟ ایہہ ہن پانی پا کے، پانی دے دیا۔ اچھا، ایہہ بعد چ پانا ہے؟ ہاں، پانی چاہیے تھوڑا، پانی ڈال کے پھر اس میں اندر ڈالیں گے نا اس کو۔ اچھا جی، ہر بندے دا پکان دا اپنا اپنا طریقہ ہے جی۔ کیونکہ میں پہلے پا لینی ہوندی گھیو دے وچ ادرک، لہسن، ٹماٹر۔ پانی دیو۔ تے ایہناں نے وی مرچاں وغیرہ پا کے ہن بعد چ پانا ہے۔ اور جی اج چیلنج ہو رہیا جی، دیور بھرجائی دی ریسپی دیکھو کیہو جیہی پکدی اے۔ اگر کسے بھین بھرا نے پکائی ہووے تے کمنٹ ضرور دسیو۔ اجے گلیا نئیں اے، مسالہ بنیا نئیں اے۔ نمک پا تا؟ ایہہ چینی اے سر۔ لو۔ تے میں کتے دھر دتا تے بھاویں میرے ورگی پا ای دے۔ بعد چ لون تے مٹھے چاول مکس ہوئے ہوندے۔ جی مسالہ بھج گیا نا، پان لگی میں گوشت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گوشت پا کے بھندے آں جی۔ اور جی ذرا بھن کے نا فیر پانے آں جی چاولاں دا پانی۔ اور باہر آ گیا جی برف والا، اور برف وی لیندے آں جی۔ تے جدوں اسیں اودھر رہندے سی نا، ایویں برف والا ریڑھا لاندا سی، روزانہ برف لئی دی سی۔ تے ہن تے ایہہ وی فریج آ نا گھر، ٹھنڈا پانی وچ بھرا لئی دا اے۔ جی بھائی برف وی لے آئے نیں، ہن پان گے جی کولر چ، دھو کے لے آئے سی۔ ہن پانی دا بھر لین گے نا، فیر ایہہ کہ ایہناں دی رات وی سکون دی لنگھ جائے گی۔ ٹری پھردی اے، کدی ایدھر جاندی، کدی ایدھر جاندی اے۔ لے کے آئی جی برف، یہ دیکھیں جھولی وچ۔ ہائے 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 ہائے۔ کھانی اے؟ ہیں ابیہا، برف کھان لگی اے؟ کھاؤ جی کھاؤ۔ جھولی چ برف پائی اے اور کھان لگی۔ اور ایدھر ارحم سو کے اٹھ گیا اے جی۔ اور ایدھر بہہ گئی جی ہانیہ۔ ہانیہ برف کھان لگی۔ ہانیہ نے وی جھولی چ دیکھو جی برف پائی ہوئی اے۔ دکھاؤ جی برف دکھاؤ۔ ہاں۔ ایہو ای تے موج مستی دے دن اے جی، بچپن ایہنوں تے کہندے آ جی۔ اسیں آپ جھولیاں چ پا کے کھاندے ہوندے سی برف۔ برف لین جانی، اوتھوں کافی ساری لے کے آنی اور فیر کھانی، بڑا مزہ آندا ہوندا سی۔ بچیاں نوں دیکھی دا وا، بچے کھاندے آ جی۔ لو جی، پانی چاولاں دا پک گیا اے اور میں کہیا میں چاول پا داں۔ اور بیٹھی جی ابیہا میرے لاگے چاولاں دے انتظار۔ چاول کھانے، چاول کھانے، چاول کنے نئیں کھانے؟ چاول تے وڈے چھوٹیاں نوں پسند اے جی، خاص طور تے بچیاں نوں تے فیر زیادہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں کہیا چاول پا لاں۔ اوہ چاول پا کے فیر ڈھکن دے دینے، فیر دم پے گا، فیر دم لا داں گے جی۔ تو جی ماشاءاللہ چاول بن کے ہو گئے تیار۔ میں کہیا دم سٹ دینے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ واہ جی واہ، بن گئے جی چاول۔ شکر اللہ دا، صحیح پکے آ جی، ٹوٹا نئیں ہوئے چاول۔ لگدا کہ تھوڑی جیہی مرچ تیز ہو گئی اے۔ دیکھدے آں جی کھا کے، اور پانے آں پلیٹاں چ، ٹھنڈے کردے آں۔ اور جی ہن کھان لگے اسیں کھانا۔ ایہہ دیکھیے چاول پلیٹاں چ پائے، میں کہیا ذرا ٹھنڈے ہو جان۔ اسیں بہہ گئے جی باہر صحن چ چارپائیاں تے، اور بچے بیٹھ گئے جی کمرے چ، کہندے اسیں کمرے چ بیٹھ کے کھانے آ جی۔ اور اوہ اندر چلے گئے نیں بچے سارے، اور ماشاءاللہ اسیں بہہ گئے ایتھے۔ آ جاؤ جس بھین بھائی نے کھانے آ جی ساڈے نال چاول۔ جی کھانا کھا لیا سی، ہن اسیں جا رہے آں جی گھر۔ اور شام the time اے جی، دیکھو جی، اور کافی چڑیاں بولدیاں پئیاں، پرندے بولدے پئے، شام the time اے۔ اور دیکھو جی، اور پٹی کروا لئی سی، دوائی منیب دی لے لئی اے۔ اور میں کہیا ہن چلیے، شام the time ہو رہیا، بس مغرب دی اذان وی ہون والی اے۔ تالا کھول کے اور اندر دی بتی جگانے آں جی، بلب، اور چارپائیاں ڈاہنے آں جی، بلب جگانا پینا۔ بس اندر نا لگا چھوٹا جیہا بلب، تے اوہ میں جگا تا اے، اندر روشنی نئیں ہیگی۔ ایہنوں کردی آں جی ایتھے کھڑی، پہلاں دوسری منجی سیٹ کر لئیے۔ اور ہن جی مچھلیاں کردے آں سیٹ۔ بس اودھروں ندیم دی دوائی لینی سی، منیک دی لینی سی۔ اودھر چل گئے، میں کہیا جی کھانا کھا کے جائے، تے ظاہر اے ٹائم لگ گیا اودھر۔ بس جی ہو گئی، ہو گئی۔